سیانے کہندے آ، بہتی کھیتی ویکھ کے گرو پیا کسان۔ جداں آپاں چھلیاں لے کے آئے آں گھر، 6 کلیاں چ 2 کلیاں دی گھر سٹیاں نیں تہانوں ویڈیو دکھاؤن لئی بنا کے کہ کس طرح سنبھالیاں جاندیاں نیں۔ سنبھالنا اس طرح، جس طرح میں ڈھیر تے بہہ گیا نا، اس طرح ڈھیر تسیں نہیں لاؤنا۔ ایہہ ڈھیر لانا غلط ہیگا۔ ایہدے تھلے فیر اگر ڈھیر لاواں گے، 2-3 دناں نوں ہوا نہیں لگنی تے ایہناں نے فیر گلنا شروع ہو جاندا۔ اس طرح اوہدی کوالٹی گھٹ جاندی آ تے منڈی چ اوہدا ٹھیک ریٹ نہیں لبھدا۔ جدوں آپاں ایہنوں کھلار کے سٹاں گے نا، چنگی طرح کھلارنا اے تاکہ ایہنوں دھپ لگ جائے۔ ایہہ فیر ایہدے جیہڑے چھلڑ ہیگے نیں، سک جاندے نیں، فیر ایہنوں آپاں چھلنا۔ ایہہ اپنا سونا ہیگا، اپنے لئی سونا ہیگی۔ فیر ایہنوں چھلاں گے تے فیر ایہدی چھلی کڈھنی اے۔ چھلی کڈھ کے فیر ایہنوں کھلار دینا۔ کھلار کے ایہنوں چنگی طرح دھپ لوانی اے کہ ایہہ سک جائے۔ جد سک جائے گی نا، تے فیر ایہدا ریٹ we آپاں نوں صحیح ملوگا تے ایہدی کوالٹی we ٹھیک اے تے رنگ وی نکھر کے آ جاؤگا۔ تے اوس ٹائم آپاں نوں ایہدا چوکھا منافع ہو جانا انشاءاللہ۔ تے ایہہ اس طرح تسیں ڈھیر نہیں لانا، ایہہ ڈھیر لانا ایہدا غلط ہیگا۔ اس طرح بالکل ڈھیر نہیں لائی دا، ایہنوں کھلار کے سٹی دا۔ میں گھروں ہن ایہنوں لے جاواں گا باہر ڈیرے، ایہنوں سٹ دینا کھلار کے۔ تہانوں ویڈیو بناؤن لئی صرف تہانوں ڈھیر لا کے دکھایا کہ ایہہ غلط ہیگا۔ تے اگر صحیح منافع ملے تے فیر کسان دی خوشحالی ہوندی اے، گھر وی خوشحال ہوندے نیں، بچے وی خوشحال ہوندے نیں۔ تے آپاں تاں خوشحالی لئی اینی محنت کیتی نا، محنت دا پھل ہیگا، بڑی محنت کیتی، بڑا پیسہ ایہدے تے لایا تے فیر آپاں نوں ایہہ سوہنی سوہنی فصل لبھی آ، ایداں نہیں لبھی نا۔ تے آہ کون چاہندا کہ سانوں منافع نہ؟ منافع لئی تھوڑا تھوڑا کر کے نا تے بہتا کرنا پیندا۔ تے ایہہ چیزاں جیہڑیاں کہ نا آپاں نوں بچا دیندیاں نقصان توں۔ پچھلے واراں وی ساڈی چھلیاں جیہڑیاں سی اوہ خراب ہوئیاں سی۔ ڈھیر لا چھڈیا مزاریاں نے، میں گیا نہیں، اوہ ڈھیر لایا، اوہ چھلیاں خراب ہون لگ گئیاں۔ فیر میں پشوآں نوں پانی پئی، پسا کے آٹا فیر پشوآں نوں زیادہ پایا، منڈی اوہدا ریٹ نہیں لگیا۔ تسیں اس طرح نہیں کرنا، رب تہانوں فیر زیادہ منافع دؤگا۔ تے بھائی نوں اپنی دعاواں چ یاد رکھیو تے میرے چینل نوں سبسکرائب تے لائک تسیں ضرور کرنا۔